محمد رسول اللہ اللہ دے رسول نیں۔ 1.25 لکھ انبیاء معروف تعداد وچ، حضور انہاں دے خاتم نیں، سب توں آخر تے تشریف لائے اور خاتم النبیین نیں۔ رسول اللہ دی ختم نبوت تے ایمان رکھنا، ایہہ ایمان والے ہون دی نشانی ہے۔ اوہدے چ شک کرنا کفر ہے۔ آپ نوں سمجھ آ گیا؟ حضور دی ختم نبوت تے شک کرنا وی کفر ہے۔ اب نہیں سمجھ آ گئی بابا؟ حضور خاتم الانبیاء نیں، حضور توں بعد وحی دا سلسلہ منقطع ہے۔ حضور توں بعد وحی نہیں آ سکدی کسے تے، حضور دے ہوندیاں وی کسے تے نہیں آ سکدی۔ نبی پاک سرکار توں علاوہ کسے تے وحی، حضور دی امت وچ ایہہ سوچنا وی اور ایہہ گمان کرنا کہ کسے اُتے وحی نازل ہوندی ہے یا ہوئی ہے، اک آیت وی، ایہہ کفر ہے۔ وحی صرف میرے پاک نبی سرکار تے، الف لام میم توں لے کے والناس تک سارا قرآن میرے پاک حضور تے نازل ہویا، کسے ہور تے ہو سکدا؟ آپ نوں سمجھ آ گئی میرے بھائی؟ ماشاءاللہ۔